دسیاں ہوئی باتاں جناب دے سامنے عرض کرانگا۔ اللہ رب العالمین سانو حضور دی اہل بیت اور حضور دے صحابہ نال پیار کرن دی توفیق بخشے۔ جڑا حضور دے صحابہ نال بغض رکھدا ہے سانو اوندے تو بچن دی، اوندے نال رشتہ داری کرن تو، اوندے نال کھان پین تو، اوندے جنازے تے جان تو، نکاح کرن تو اللہ سانو محفوظ فرمائے۔ بلیا ہمیشہ خرابی ادوں ہوندی جدوں بندہ صحابہ دے دشمناں نال رشتہ داری کر لیندا ہے، نکاح شادیاں ویاہ کر لیندا ہے، بعد وچوں پھر انہاں دے جنازے بھی پڑھدا ہے۔ جدوں انہاں دے جنازے پڑھے گا تے اہل سنت دے عقیدے دے مطابق گستاخ دا جنازہ پڑھن والا بھی بے ایمان ہو جاندا ہے۔ جڑا گستاخ ہوئے اوندا کاندا جنازہ ہوندا ہے۔ اگر دور ہوندا عمر بن عبدالعزیز دا، دور ہوندا محمد بن قاسم دا، دور ہوندا صلاح الدین ایوبی دا، تے ایہو جے بندیاں نو اڑک ٹگیا گے پا کے تے جنگل چ لجا کے تے اگ لا دتی جانی سی تاکہ مسلمان انہاں دی بدبو تو بچ جاندے۔ جیڑا صحابہ نو گالاں کڈدا ہے نا، صحابہ دا دشمن ہے، اگر اسلام دا ملک ہوندا نا اپنا، یا کسے اسلام دے بادشاہ دی شاہی ہوندی تے ایسے بندے نو اگ لا کے ختم کیتا جانا سی تاکہ انہاں نو ایویں لاشاں سٹھیاں تے بو آوے گی، انہاں دی بو مر جاوے، انہاں دی خاک اڑا دتی جانی سی۔ جڑے لوگ اج حضور تے صحابہ نو برا وی کہن تے ساڈے نال جفیاں پا کے وچ ہی لگے پھردے، اور پتہ بھی محرم دے دن وچ لگدا ہے کہ کیڑا کیڑا صحابہ دا گستاخ ہے، پہلے پتہ بھی کوئی نہیں لگدا، وچ ہی لگے پھردے ہوندے نے۔ ساڈے نال رل کے کھان، ساڈے نال رل کے بہن، ساڈے نال ہی بندیاں دے نال رل کے بہندے رہن، یعنی کہ ساڈے تو مراد سنی لے رہے کہ سنیاں دے گھراں وچ آن جان، بہن کھلون، پانی پین۔ کم از کم سانو اینی تے غیرت ہونی چاہیے، ساڈے گھر جڑا بندہ ہوئے پوچھتے لئیے تیرا مذہب کی ہے۔ نہ چیز دے گھر کوئی مستری بھی آوے تو میں انہوں پہلے پوچھنا پا کی تیرا مذہب ہے۔ جو آکھے دے کیوں پوچھن دے، میں کہ جے تو شیعہ ہے تے شیعہ دے اساں بھانڈے وکھرے رکھے، کیونکہ مزدور کے شیعہ آ جاندے نے کام کرن، مزدوری لینی تے جائز ہے نا، کافر کولو مزدوری کروا سکنے، بد مذہباں کولو کروا سکنے۔ میں کہا بھائی جے تو بد مذہب ہے، شیعہ ہیں، وہابی ہیں، کوئی اور بلائیں دیوبندی ہیں تے سانو دس اساں تیرے بھانڈے وکھرے رکھے۔ وہ آندا نہیں بھی میں سنی ہوں، اسی نا پھر ٹھیک ہے میرے نہ بھانڈے دی پانی پی رہا۔ انی کو تے غیرت ہونی چاہیے، جڑا ساڈے صحابہ نو برا آکھے کم از کم اسی اونوں تے اودے منہ تے کھڑکا تے دیویے گل، تاکہ پتہ چلے کہ اساں اے عقیدہ رکھدے ہاں۔ پر اج کل بھائی ہوندا بھی چپ کر، تینوں کی لگے تو چپ کر۔ میں جناب دے سامنے ایک روایت پیش کرن لگا، اپنے موضوع دی پہلی روایت۔ امام ضیاء الدین مقدسی رحمت اللہ تعالی علیہ نے بیان فرمائیے، امام ضیاء الدین مقدسی رحمت اللہ علیہ نے انہوں نے سنے حضرت ابو العباس تو، انہوں نے احمد بن سلیمان تو، انہوں نے عبد السید الخلیلی تو قال فرماندے نے کننا بمدینہ النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ میں نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اسی مدینے شریف دے اندر اساں اربعۃ فقراء چار بندے اسی حضور دے مدینے شریف وچ فقراء رہندے سن، کٹھے ہی فقیر سن، کھانا لب جانا تے کھا لینا، نہ لبنا تے کوئی نہ، چار بندے اسی کٹھے رہندے سن۔
فَقُنَّا نُسَلِّمُ عَلَى النَّبِيِّ صلی اللہ علیہ وآلہ وسلم وعلى صاحبیہ رضی اللہ عنہما فسمعنا رجل من اہل المدینہ فدعانا الى بیتہ. کہندے نے اساں مدینے شریف سا فقیر ایک جگہ تے چارے بیٹھے ساں. ایک بندہ آیا ساڈے کول تے اونے آن کے سانو چاراں نو بلایا, اپنے گھر بلا لیا لے گیا. جدوں نے گھر والے بلایا تے ساڈے ذہن وچ اے سی بھی اساں فقیر ہاں تے ساڈی خدمت کرے گا, سانو کو کھانا پانی حاضر کرے گا. انہیں سمجھا ہے کہ فقیر نے تے چل فقیراں نو روٹی کھوا دی. کہندے نے فمدینا معه ونحن نظن انه يطمعنا شيئا فلما دخلنا اغلق الباب وضربنا ضربا كثيرا. اللہ اکبر جل شانہ. اس ظالم نے سانو اپنے گھر سد کے تے چواں فقیراں نو کٹنا شروع کر دتا. وضربنا ضربا كثيرا تے چنگا ماریا, چنگا چوکھا کٹیا. حتی کاسرا مرفقی کہ او کہندے نے حضرت عبد السید الخلیلی کہ انہاں اینا ماریا کہ میری باں ٹوٹ گئی کونی. اس ظالم نے نہ سانو اینا ماریا. اللہ اکبر جل شانہ. وضربنا ضربا كثيرا حتى كسر مرفقي فخرجنا. کہندے نے پھر اساں اتھوں نکلے و مدینہ الى نخل حمزہ. حضرت حمزہ امیر حمزہ نبی پاک سرکار دے چچا, انہاں دے نام دا ایک باغ ہے مدینہ شریف, نخل حمزہ دا نام ہے. کہندے نے اسی اوتھے چلے گئے سارے کٹیچ کٹوچ کے سارے باغ چلے گئے. انہیں سانو چنگا کوٹیا سوٹیا نال. اساں اون دے گھر اس واسطے آ گئے کہ پہلے لوگ بھی سانو لے جاندے سن کہ فقیر لوگ نے تے او انہاں نو روٹی کھوا دی. تے کہندے نے اسی اونے سانو بلایا, اساں نال چلے گئے. گھر لے جا کے اونے کٹنا شروع کر دتا. اونے کٹیا کس تو کہ اے ابو بکر تے عمر نو منن والے نے, حضور دے صحابہ نو مندے نے. فقیر اس واسطے اس بندے نے چنگا کٹیا. جدوں کٹیا تے آپ نے کہندے نے کہ اساں پھر اون دے گھروں نکل کے اسی اس باغ وچ داخل ہو گئے. کیڑا باغ؟ نخل حمزہ, جڑا حضرت امیر حمزہ سرکار دا باغ سی. اون دے وچ داخل ہوئے. فقعدنا هناك فاذا شاب قد جاءنا فقال يا فقراء هل يحسن احد منكم يغسل المیت. واہ دیر اساں جدوں اوتھے گئے اپنے سکون واسطے جھٹ بیٹھے تے او جڑے بندے نے سانو کٹیا سی اوندا پتر آ گیا. اوندا پتر آن کے سانو آندا ہے فقال یا فقراء, اے فقیرو, هل يحسن احد منكم يغسل المیت. کیا تواڈے وچ کوئی ایسا بندہ ہے جڑا میت نو غسل دے دے؟ لہو نعم. کہندے نے ساڈے وچ ایک نے آکھیا ہاں ہے. فقال تعالوا, کہندا آؤ پھر چلیے. ثم جاء بنا الى دار ثم جاء بنا الى دار الرجل الذي, اس بندے دے گھر وڑ گئے جڑے بندے نے سانو کٹیا سی. اوندا ہی پتر سانو لین واسطے آ گیا. اساں جدوں ویکھیا تے اون دے گھر ہی سانو لئی جاندا سی کہ پتہ نہیں ہن اے کی کرو, ہن اے مارو. کہندے نے ثم جاء بنا الى دار الرجل الذي ضربنا, اس بندے دے گھر چلے گئے جن نے سانو ماریا سی. فقال ان ابی, او منڈا کہن لگا ان ابی, اوے میرا باپ سی جن نے تانوں ماریا ہے, او میرا باپ سی. هو الذي ضربكم وقد مات, جدوں نے تانوں ماریا ہے اس تو بعد اون دے تے موت واقع ہو گئی.
فغسلوه بعلمكم انی قد رجعت عن مذهبه قال فكشفنا وجهه فإذا هو وجه خنزير قال فغسلته وكفنته کہندے نے اندے پتر نے آکھیا میں جدو اپنے پیو دا منہ ویکھیا تے میں یہ مذہب چھڈ دیتا تے تانوں اس واسطے بلا کے لے آیا ہاں کہ تسی کسے طریقے نو غسل دے دیو۔ او ساتھی کہن لگے کہ اساں جدو ویکھیا اندے چہرے ولے اللہ اکبر جل شان اوندا چہرہ ویکھیا قال فكشفنا وجهه فاذا هو وجه خنزير وجه مینا اوندا چہرہ کہندے نے جدوں اساں اندے منہ تو کپڑا لایا ویکھیا اوندا چہرہ تے اوندا چہرہ خنزیر دا بنیا پیا سی، خنزیر دا۔ او کہندا ہے بھی تو بیٹا کہندا ہے میں اس واسطے اس مذہب تو توبہ کر لیے کہ میرے پیو دا خنزیر دا چہرہ بن گیا تے میں اس مذہب تے قائم نہیں رہ سکتا۔ پتر نے اس مذہب تو توبہ کیتی تے او درویش کہندے نے، فقیر کہندے نے اسا پھر ایویں تردا تردا انہوں غسل دے کے چھتی چھتی کفن پا کے نے کہ لے جو بے ایمان۔ ہن سوال پیدا ہوندا ہے مدینہ رسول صلی اللہ علیہ وسلم دے اندر 4 شخص رہن فقیر تے آندے نے ساڈی حالت بھی فقیراں ورگی ہوندی سی، ساڈے تے کدی 1 دن کدی 2 دن فاقے کدی 3 دن فاقے رہنے، لوگاں نے آنا کسے نے کوئی سانو روٹی دے جانی، کسے نے کوئی شے دے جانی، اساں کھا چھڈنی، لب جانی، کھا لبنی، نہ لبنی تے موجاں۔ کہندے نے ساڈے کول میں ترتیب نال گل سنا دیاں تاکہ اگلی میں نال عربی عبارت پڑھ رہا اس واسطے سمجھنا چھتی آئی۔ ایک بندہ آیا ساڈی خدمت چونے آن کے کہندے اسی مدینے سرکار دے رہندے ساں تے حضور دی بارگاہ وچ سلام کرنا، حاضریاں دینیاں ساریاں نے اوتھے، یعنی کہ ساڈا دل لگیا سی حضور دے روضے شریف نال، اوتھے حاضریاں دینیاں۔ آندے نے ایک دن اہل مدینہ وچ ایک بندہ آیا تے سانو اپنے گھر لے گیا، گھر بلایا، اساں دے نال چلے گئے، ساڈا خیال سی کہ سانو کھانا دے گا وغیرہ وغیرہ، بھی کوئی نہ کوئی چیز کھلا دے گا، فقیر جو اسی ہے۔ جدوں اساں دے گھر داخل ہوئے انہیں دروازہ بند کر لیا، اندر واڑ کے انہیں دروازہ بند کر لیا تے سانو انہیں مارنا شروع کر دیا۔ انہیں نہ ماریا، مار کے بڑا ہی ماریا تے جڑا روایت بیان کرنا لے وہ کہندا ہے کہ میری کونی ٹوٹ گئی، میری باں ٹوٹ گئی ارک کولوں۔ اساں پھر تو کہندا نکلے ہاں حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نام دے نال جو مشہور سی باغ انہاں دا نام دا نخل حمزہ، اس باغ وچ پہنچے۔ اساں اس باغ وچ بیٹھے ساں تے کچھ ہی دیر تو بعد ایک نوجوان باغ وچ آیا اور انہیں کہا کہ تواڈے وچوں کسے بندے نو غسل دین دا وال ہے میت نو، تے یہی کہندے نے جنہاں دی باں ٹوٹی سی کہندے نے مینوں والے گا۔ او پھر کہندا ہے آؤ پھر انہاں نو اپنے گھر لے گیا تے اتفاقاً جدوں گھر چ وڑے تے کہندے نے اوہی گھر سی جڑے گھر سانو مار پئی سی۔ ہن فقیر تے خوشی نال جا رہا سمجھ تو گئے بھی سانو کوئی کھانا دے گا، فقیر سمجھ کے لئی جاندا ہے، اے نہیں پتا بھی اے جڑے بد مذہب ہوندے نے صحابہ دے گستاخ انہاں نو فقیر فقور نہیں ویکھدے، انہاں نو صحابہ دی دشمنی اندر اینی ہوندی ہے کہ ایک غصے وچ آن کے پھر پاگل ہو جاندے نے، ہلکے کتے وانگو پھر ہر بندے نو مارنا شروع کر دیندے نے، وڈنا بھی شروع کر دیندے نے۔ حضرت عبد السید الخلیلی کہندے نے کہ میں جدو غسل دین واسطے گیا
اللہ اکبر. ਉਹ ਮੁੰਡਾ ਕਹਿੰਦਾ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਗਿਆ ਤੇ ਘਰ ਉਹੀ ਸੀ ਜਿੱਥੇ ਸਾਨੂੰ ਮਾਰ ਪਈ ਸੀ. ਉਹ ਮੁੰਡਾ ਕਹਿੰਦਾ ਵੀ ਇਹ ਜਿਹੜਾ ਮਰਿਆ ਪਿਆ ਨਾ ਇਹ ਮੇਰਾ ਵਾਲਦ ਹੈ, ਜਿਹਨੇ ਤੁਹਾਨੂੰ ਮਾਰਿਆ ਸੀ ਇਹ ਮੇਰਾ ਪਿਓ ਹੈ. ਔਰ ਕਹਿੰਦਾ ਅਸਾਂ ਮਜ਼ਹਬ ਸ਼ੀਆ ਰੱਖਨੇ ਆ. ਤੂੰ ਇੰਜ ਕਰ ਵੀ ਇਹਨੂੰ ਗੁਸਲ ਦੇ ਤੇ ਮੈਂ ਸ਼ੀਆ ਮਜ਼ਹਬ ਛੋੜ ਰਿਹਾ. ਉਹਨੇ ਆਖਿਆ ਵੀ ਤੂੰ ਕਿ ਸ਼ੀਆ ਮਜ਼ਹਬ ਛੋੜ ਰਿਹਾ? ਨਾ ਮੂੰਹ ਤੇ ਚੁੱਕ ਕੇ ਵੇਖ, ਉਹ ਤੂੰ ਸ਼ੀਆ ਮਜ਼ਹਬ ਕਿਉਂ ਛੱਡਣ ਡਿਆ ਹੈ? ਕਹਿੰਦਾ ਉਹ ਮੂੰਹ ਪਿੱਛੇ ਕਪੜਾ ਪਿੱਛੇ ਕਰਕੇ ਵੇਖੇ ਨਾ ਜ਼ਰਾ. حضرت عبد سید خلیلی کہندے نے میں جدو منہ تو کپڑا پیچھے کیتا تے اون دی شکل خنزیر دی بنی پئی سی. کہندا میں پھر چھتی چھتی چاروں نہ چار جلدی جلدی اونوں ایویں پانی ایک ادھر لوٹا سٹیا ادھر سٹیا تے میں کہا چل نہ آ گئی اینوں لے جا چوکے نوں کدے ٹوئے سٹیا. ایویں کہندے نے میں انہوں غسل دے دیتا تے پتہ چلیا حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نو جڑا برا آکھے ان دی شکل ضرور خنزیر دی بن جانی ہے. تاں میرے بزرگاں فرمایا کتاباں وچ آوندا ہے اماماں دیاں وچ کہ صحابہ نو گالاں کڈن والے دی شکل سور دی بن جانی جدوں مرے گا ان دی شکل خنزیر دی ہو جاندی. اور اج دی کتاب نہیں لکھی امام ضیاء الدین مقدسی گزرے نے رحمت اللہ تعالی علیہ. امام ضیاء الدین مقدسی انہاں دی کتاب ہے جڑی میرے ہاتھ وچ موجود ہے جے تو میں روایت پڑھ رہا کہ آپ نے فرمایا دوسری روایت نمبر اس کتاب دی 53 میں پڑھن لگا. کہندے نے مینوں خبر دتی حافظ ابو طاہر سلفی نے اپنی کتاب دے وچ کہندے نے کہ میں سنیا ابو نصر احمد بن محمد بن الوان تاجر آمدی سے او کہندے سن یحییٰ بن عطاف مادل او کہندے نے ایک دمشق دے اندر شیخ نے مینوں حکایت سنائی سی جو حجاز مقدس دے اندر کئی سال مجاوری کردا سی. یعنی کہ قبراں دفن کرنیاں مردے دفن کرنے قبراں دی خدمت کرنی مجاور. دمشق دے شیخ نے کہا کہ میں مدینہ المنورہ دے اندر کئی سال مجاور رہا. ایک سال قید سالی پہ گئی. کہت انجدہ پیا کہ میں ایک دکاندار کو چلا گیا. میں کہ چلو کوئی جانوری خریدنے ہیں ویچاں گے پھر کوئی منافع آئے گا کوئی گھر دے اندر نظام چلانے ہیں. دمشقی شیخ کہندا ہے کہ میں دکاندار کو جانور لیا میں پیسے دے دیتے. میں جدو جانور خرید لیا تے جانور میرے ہاتھ سی تے اس بندے نے چھتی نال جانور دی رسی میرے ہاتھ چوں کھو لئی دکاندار نے. میں کہا بھی جانور دی رسی کیوں تو پھڑی کیوں کھویا جانور؟ کہندا ہے میں تینوں اونی دیر تک جانور نہیں دینا جنی دیر تک تو حضرت ابو بکر تے عمر نو گالا نہ کڈے. اے دمشق دے اندر دا واقعہ. او میرے اللہ سونے معافی دی. تسی انہاں بے ایماناں دی کدی نماز سن لو نا. نماز انہاں دی نماز دے اندر نماز دے وچ جنہ چر حضرت ابو بکر تے عمر عثمان غنی نو تے اما عائشہ پاک اما حفصہ پاک نو گالاں نہ کڈن اوناں چر انہاں دی نماز نہیں ہوندی. انہاں دی نماز دے وچ اے بات شامل ہے. تاں تے آندے نہیں انہاں عاشقاں دی ہوندی ہے نماز وکھری.
انہاں دی وکھری ہر شے اے عاشق کسے ہیرا منڈی دے نے بیلیا نبی پاک دے نہیں. نماز دے اندر انہاں لوگاں نے اور نماز پڑھن تو بعد آپاں درود شریف پڑھنے ہیں، کلمہ شریف، تسبیحات، الحمد شریف، لا الہ کل شریف. انہاں نے آکھنا سب تو زیادہ ثواب جڑا تینوں انہاں نوں گالاں کڈن دا ملنا ہے. انہاں دے جڑے ذکر ہیں او گلاں بیان کردے نے، او کہندے نے کہ حضرت مولا علی سرکار دے اہل بیت دے او گستاخ سمجھدن نا انہاں حضرت ابوبکر صدیق نو، فاروق اعظم نو، عثمان پاک نو، حضرت معاویہ پاک نو، جبکہ سبحان اللہ انہاں دی شان وچ قرآن اترے. یار کتھوں مت مارے گی قسم خدا دی کہ رب قرآن اتارے انہاں دے خیال دے مطابق قرآن اتر آوے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سرکار نے ایک وارا سرکار دے حضور صلی اللہ علیہ وسلم دے گھر کھانا کھان گئے. دروازہ کھڑکایا تے سرکار کھانا تناول فرما رہے سن تے آپ نے اندر بلا لیا، عمر اندر آ جاؤ. حضور پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیوی دے نال رل کے اکو برتن وچ کھانا کھا رہے سن، ایک پانڈے وچ، کیونکہ صحابہ دے دور وچ ایک برتن وچ کھانا کھادا جاندا سی تاکہ زیادہ ہاتھ لگن تے اون دے وچ برکت ہو جاندی. سانو اج ٹی ویاں وچ ڈرامے وچ ول دسیا گیا جننے پرونے ہون اونیاں کھولیاں ہون تاکہ کوئی کسے دے نال نہ کھاوے. تے جے کسے دا سالن بچ جاوے پائی اونا پائی جنہ کھانی، تیرا بچیا کسے نے کھانا، اے کافر ہے. ایندا بچہ کسے نے کھانا، کوئی اشیاء ہے نہیں. یہ تے گل او آکھنا بھی جڑا شیعہ ہوے یا وہابی، وہابی دا بچہ نہ کھاؤ، شیعہ دا بچہ نہ کھاؤ، اپنے کتے نوں وی نہ پاؤ، مت او وی گستاخ نہ ہو جائے. باہر کے روڑے آؤ تے اے آکھنا کہ مسلمان کھانا کھا رہے نے تے وکھرے وکھرے کھان. کوشش کر تیرے کول مہمان آن تے انہاں نوں ایک برتن وچ پا کے دے سالن، وڈی ساری پرات وچ پا دے لو بھی ایتھوں کھاؤ سارے. وہ آکھنے کی ہونا کہ نہ کھاؤ نہ کھاؤ بھائی، تہاڈا جڑا جھوٹا بچے گا اسی کھا لیں گے. مومن دے جھوٹے وچ میرے نبی فرمایا شفا ہے. تے یہاں تے پھر ایک دوجے نوں مومن نہیں سمجھدے. جڑا مومن ہوئے گا وہ رل کے کھائے گا. تے آپاں نکے نکے بالاں نوں جدوں عادتاں پا لیاں نے، تیری چنگیر وکھری تیری کولی وکھری، ایڈا ایڈا بچہ جدوں وکھری چنگیر وکھری کولی لے کے اوتھے دوسرا اوتھے تیسرا اوتھے چوتھا اوتھے گھر وچ بوے گا. جندا روٹی کھان لگا اتفاق نہیں، او نبی دے دین وچ کیویں اتفاق کرے گا؟ تاں کر کے ایک بھرا شیعہ ہو جاندا، دوجا سنی، تیجا شیعہ، چوتھا مرزئی، پنجویں ویکھو وہابی تے چھواں ویکھو جو دیوبندی. ایتھے تو ویکھا گا ایتھے کوئی شادی حال ہے بندیاں دا، ایک بھرا ویکھو بھابی، دوجا ویکھو شیعہ، دوجا مرد کی جی او دعوت اسلامی والا، تیجا ویکھو جو کی. اے کی بھی سکے بھرا نے، بھراواں دا آپس وچ دین ایک نہیں. نکیاں ہوندے جو ونڈا پیاں، نکے ہوندیاں کولیاں جدوں وکھریاں ہو جان تو وڈے ہوندیاں دین وی وکھرے ہو جاندے. اپنے گھر دے اندر یہ چیز عام رکھو، اتفاق رکھنا ہے. تے کوشش کرو کہ بچیاں بچے ایک تھاں تے اکٹھے کھانا کھان. گھر آپ بھی نال بہو، انہاں نوں ادب سکھاؤ، نالے پیار سکھاؤ، ایک دوسرے دا جھوٹا کھان دی ترغیب دیو. بچہ پیدا ہوئے تے انہوں کہندے نے نیک بچے بندے کولو گڑتی دعاؤ. نیک بندہ اپنے منہ وچ گڑ پاوے چتھ کے تے او بچے دے تالو نال لا دے. نبی پاک سرکار گڑتی دیندے سن. ہیں تے تیرے حکومت والے کی آندے نے، ڈاکٹر حضرات گڑتی نو کی آندے نے؟ گڑتی دا بڑا اثر ہوندا ہے. پہلے دن آندے نے جدی گڑتی ہو جاندی، یار اینو کندی گڑتی، او فلانے بندے دی. تاں ہی کی مطلب بھی اوندے تے گیا ہے بھی آتا اوندے والی نا. گڑتی دا بڑا اثر ہوندا ہے. اس واسطے اپنے بچیاں نوں نیک بندے دی گڑتی دعاؤ.
کول بندہ نہیں ہے تو اندر کول جا کے کوئی شہد جھوٹا کروا کے لے وہ شہد اپنے بچے نو کھوا دیو تاکہ گڑتی سنت ہے. ہن اس گڑتی نو اج کل بڑا عذاب سمجھا جا رہا ہوئے وہ بابے تے جراثیم سارے نکے بچے دے اندر چلے جان گے ہوئے ہوئے ہوئے. تے میں کہ سرکار جڑا تساں پولیو دا ٹیکا ٹھوکنا ہے اون دے نال جراثیم نہیں جانے. پتہ نہیں کتھوں دی بد بلائی باندراں دے گردیاں دے تیار کر کر کے لیا کے قوم غریب نو ٹھوکی جا رہے ہو اون دے نال جراثیم نہیں جانے. جڑے بال نو گٹ پوشی لاندا پھردا عرض وے حضرت فاروق اعظم کھانا کھا رہے سن. نبی پاک سرکار کھانا تناول فرما رہے سن تے عمر پاک آئے تے سرکار تے آپ اپنی بیویاں دے نال رل کے پہ کھاندے سن اکو بھانڈے وچوں. تے آپ نے حضرت عمر نو فرمایا تم ہی بیٹھ جا نال اس برتن وچ کھان لگ. اودوں حالے پردے دا حکم نہیں سی اتریا. جاہل لوگ دین سمجھنے چ بڑے نکارا نے جیڑیاں ایتاں ویکھن گے لوکاں نو ورگلان واسطے بیڑیاں نو سکول بھیجن واسطے تربیت دین گے. ویکھو جی اما فاطمہ الزہرا چنگ وچ جا کے لوکاں زخمیاں نو پٹیاں لاندیاں سن. ویکھو جی فلانی بی بی انج کردی سی. اے لوگ مولوی تے پاگل نے مولوی پاگل نے. اے ویکھو فلانی بی بی فلانی تھاں تے گئی فلانے تھاں تے جاندیاں سن بندیاں دے سامنے آمنے جامنے. اے کی ہویا؟ میں کہ سرکار او ڈیوو بس والا صاحب اوتھے نہ لاؤ ایتھے کیلنڈر تو بنا دیتی اپنی باجی تے اوندا اوتھے نہ فٹ کرو نبی پاک سرکار دے خاندان تے آپ دے دین والیاں بیبییاں تے. حضرت اودوں پردے دا حکم نہیں ستریا جڑیاں روایتاں پہلے. حضرت فاروق اعظم دی چیچی برتن وچوں جو بھی سرید سی جو کھانا بنیا سی وہ کھان لقمہ لین لگیا آپ دی چیچی اما جی دے ہاتھ نال لگ گئی. برکی پنن لگے برکی لین لگے تے حضرت فاروق اعظم نو بڑی نا دل وچ خیال آیا کہ یا اللہ کی ہوندا جے ساڈا پردہ ہوندا تے پھر کہ اساں وکھرے ہوندے حضور دیاں حرم پاک بیبییاں پاک وکھریاں ہوندیاں بندے وکھرے رہن تے بیبییاں وکھریاں رہن اکٹھیاں والا کم جڑا نا. حضرت عمر کہندے نے یا اللہ اے مینوں پسند نہیں. تے فاروق اعظم سرکار باہر نکلے نے جبریل امین تشریف لے کے آ گئے نے. جبریل کہندے نے یا رسول اللہ اساں عمر دی گل منی عمر دے دل وچ خیال آیا تے اساں قرآن اتار دیتا ہے. رب نے قرآن اتارے کہ اج تو بعد غیر بندہ عورت دے سامنے نہیں آ سکدا پردے وچ رہے گا. یا اللہ نے پردہ اتار دیتا حکم پردے دا. اوے پردے دا حکم کندے تے اتریا سی؟ اوے کندی وجہ تو اتریا سی؟ حضرت فاروق اعظم دی وجہ تو اتریا سی. اے ظالما حضرت فاروق اعظم نو بکواساں کرنا لیا ذرا ہوش نال بولی تیری شکل سور دی بن جانی آ. پھر نہ کھی دسیا نہیں سی پہلے دسن ڈے ہی. اساں تے بھائی خبردار ہی کر سکنے آپا کیڑا کسے نوں کچھ آکھنا ہے. پہلے دسن ڈے ابھی مرے گا تے قبر شکل جڑی ہے سور دی سر بن جانی اور کچھ نہیں ہونا صرف سور بن جانا. اے پہلے دان دساں. اچھا حضرت فاروق اعظم دے خیال دے مطابق قرآن اتردا رہے. اللہ تعالی دے قرآن فاروق اعظم دا اور ایک مقام نہیں بے شمار مقام حضرت فاروق اعظم دی شان وچ قرآن اترے. تاں کر کے تے او لوگ پردے دے دشمن نے. کیوں بھائی اے فاروق اعظم نے خیال کیتا سی تے اللہ پاک نے فاروق اعظم دے خیال دے مطابق ایت پردے والی اتار دتی. اس واسطے انہاں نے بڑھیاں بندے اکٹھے رہو انہاں دے مذہب وچ اکٹھا ہی کام. ساڈا مذہب اہل سنت و جماعت سنیاں تینوں مبارک ہوے صحیح عقیدے تے میں تے اپنے عقیدے نوں گنڈ مار کے رکھیا کر. اے بدتمیز لوگ جڑے نے انہاں دے چول کھان نہ جائیں گے نہ انہاں نال رشتہ داری کری. رشتہ داری ہوے تے چھڈ دے چھڈ اگلے جان دے شان لینی ہے. اچھا دمشق دے شہر کہندے نے میں بازار دے اندر گیا دمشق دے بازار اندر اکھ
آکھن لگے تھوڑی دیر تو بعد میں جو بندے نال سودا کر لیا انہیں جانور کھو لیا کہندے ابو بکر تے عمر نو گالاں کڈ میں تاں تینوں جانور دیاں گا او دمشق دا شیخ آکھدا وے میں آکھیا نا نا جڑا ابو بکر تے عمر نو گالاں کڈے اساں اوندا تے لعنت پاواں گے اساں ابو بکر تے عمر تے لعنت پا نہیں سکدے اللہ دے پیارے حبیب دے یار نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خاندان نال پیار کرنے والے وہ نوجوان دکاندار کہنے لگا اساں لعنت نہیں پا سکتے اساں انہاں نال محبت دا دعویٰ کرنے ہاں اس ظالم نے پیسے واپس کر دیتے تے جانور بھی کھو لیا تے کھو کے انہیں ظالم نے تھپڑ ماریا وے تھپڑ ماریا تے دمشق دا شیخ جیڑا سی کہندا میری اکھ تے لگا ہے میرا آنا باہر آ گیا بڑی تکلیف تے درد ہوئی آندا میں روندیاں روندیاں سیدھا حضور دے روضے شریف تے چلا گیا حضور دے روضے شریف سے گیا وہاں کہندا اے کون سی اے او مجاور سی مجاور گل بیان کر رہا ہے جڑا مدینے شریف مجاوری کردا رہیا وے او کہندا مینوں دمشق دے شیخ نے ایک گل بیان کیتی کہن لگا میں جدوں حضور دے روضے تے گیا مینوں بڑی درد سی درد دے نال میریاں چیخاں نکلدیاں سن میں روندیاں سرکار دی بارگاہ دے اندر آندے نے اوہی میرا اے مجاور بھی تے دوویں نوجوان حضور دی بارگاہ دے اندر گڑ گڑا کے رون لگ پے رو رو کے عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس ایمان نے مینوں تھپڑ ماریا وے ایندا بدلہ اساں تواڈے تے چھڈنے ہاں ساڈا بدلہ تساں ہی لینا وے اساں ظالم نال لڑ سکدے نہیں بدلہ جناب نے لینے او نوجوان آکھدا وے نوجوان آکھدے میں چلدیاں رات میری ایویں گزر گئی روندیاں رات گزر گئی اپنا میں اسی دوویں بندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک قبر شریف نال لگ کے رون لگ پے رو رو کے عرضاں کردے رہے سرکار دو جہان صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آخدے سونیا ساڈا بدلہ تساں لینا اساں اینے جوگے نہیں اساں تہاڈی بارگاہ وچ فریاد کران گے میرے آقا علیہ الصلوۃ والسلام سرکار دی بارگاہ دے اندر عرض کیتی او کہندا جدوں اسی رات تو بعد صبح اٹھیا آندا میں ویکھیا میں سو گیا سرکار دے روضے شریف دے نال لگ کے سو گیا روندیا میری اکھ چ پانی بڑا وگدا سی صبح اٹھیا وا میری اکھ ساری صحیح سلامت سی میری اکھ جڑی دکھ دی ہوئی سی جڑا آنا باہر آیا اس ظالم دے تھپڑ مارن نال میری اکھ صحیح ہو گئی آندا میں بڑا خوش ہویا درد کوئی نہیں تکلیف کوئی نہیں آندا میں بالکل ٹھیک ہو گیا اکھ لگا میں صبح اپنے کم تے چلا گیا میری اکھ بالکل ٹھیک ہو گئی تے آکھدا میں باغ دے اندر آ مینوں ایک برقع پوش ملیا وے بندان کی مینوں آکھدا مسجد دے اندر اے بندہ مسجد وچ داخل ہو گیا میں مسجد وچ تشریف فرما سا مینوں آکھن لگا او بیلیا مینوں معاف کر دے کل تینوں تھپڑ مار بیٹھا وا کل تھپڑ ماریا بندہ کہندا تو کون ہے چہرے دے تے برقع پائے چہرے تے برقع پا کے او بندہ کہندا مجاور یار ہے کون مینوں تھپڑ کل مار کے اکھ کڈی ہے تو ہی آندا میں برقع لانا نہیں ہے وجہ کی آکھن لگا تینوں تھپڑ مار کے جدوں گھر گیا وا رات ستا وا خواب دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام سرکار آئے نے نبی پاک دے نال یار نے حضرت ابوبکر صدیق حضرت عمر فاروق تے حضرت مولا علی نے مولا علی سرکار نے مینوں آکھیا او بے مالا بس میں تینوں کدوں آکھیا سی میں تینوں کدوں آکھیا شیخین دے لعنتاں کری میں تینوں کدوں آکھیا ابوبکر تے عمر تے لعنتاں پایا کر او آندا اے پیارے علی میں تہاڈی محبت دی وجہ تو انج کردا سا میں تہاڈے نال پیار جو کردا سا تاں انج کردا سا حضرت مولا علی سرکار نے فرمایا میں تینوں انج آکھیا
میں ایک بار بھی نہیں آخیا ظالما میں تے ابو بکر تے عمر نال پیار کرنا وا میں کسی بندے نو نہیں آخیا اپنے کولوں سالے تے بہتان لا نہیں آخر لگا اینی گل ہوئی تے مولا علی سرکار نے میری اکھ وچ جڑی تیری اکھ نکلی سی انہاں نے میری اکھ وچ انگل ماری ہے میری اکھ ضائع ہو گئی میں اپنے چہرے تے برقع پایا وے میری ایک اکھ ہے وے ایک مولا علی نے کٹ چھڈی آخدا ہن میں تیرے کول توبہ کرنے آیا یار مینوں معاف کر دے غلطی معاف کر میں تیرے کول معافی منگن واسطے آیا تے ساڈا علی تے ساڈے نال ناراض انہیں میری اکھ کٹ چھڈی ہے تیری اکھ دی وجہ تو او نوجوان آندا ویکھ میری اکھ تے بالکل ٹھیک ہے او مجاور کہندا ہے میں صحیح سلامت ہاں کوئی تکلیف نہیں آندا میری ضائع ہوگی تے ضائع کرنے والے مولا علی نے راتی خواب وچ میری اکھ وچ انگل ماری نے تکلیف ہوئی میں اٹھیا وا تے اکھ چو گئی سی اکھ ضائع ہو گئی تے میں صبح اٹھ دیا نال توبہ کر لئی کہ اج تو بعد ابو بکر تے عمر نو گالاں کڈنیاں نہیں شیعہ مذہب چھڈ کے پکا سنی ہننا اس مذہب تو توبہ کر لوا آندے نے میں آندا میں توبہ کرنا اکھ تے میری ضائع ہو گئی پر میں توبہ کر لی ہن ایک ویکھ مسلمان ویر او لوگ ویکھ گل بیان کرن والے امام ضیاء الدین مقدسی رحمت اللہ تعالی علیہ جنہاں دی درساں دے اندر کتاباں پڑھائیاں جاندیاں نہیں او بڑے پڑھے لکھے شریعت امام نے انہاں دی کتاب دے اندر النہی عن سب الاساد کتاب دے اندر انہاں دی کتاب دے وچ روایت نمبر 52 سنائی جا 53 ہن پیش کیتی پہلے 51 پیش کیتی سی ہن جناب دے سامنے جڑی روایت سنان لگا تین روایتاں ایک جگہ تے روایت نمبر 54 دے اندر امام مقدسی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے مینوں دکھ لگدا نبی دا کلمہ پڑھن والے او سیاںا بن جائیں قیامت قریب یا قیامت نیڑے او کبھی بھی دشمناں دے آکھے لگ گئی ابن سبا یہودی ٹولے دے آکھے لگ میرے نبی دی اہل بیت نال دشمنی نہ کری نبی دے صحابہ نال دشمنی نہ کری حضور دے صحابہ نال بھی پیار رکھی سونے نبی دی اہل بیت نال بھی پیار رکھی روایت نمبر 54 دے اندر امام مقدسی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے آندے میں سنیا شیخ ابو الحسن کولوں انہاں نے احمد بن ابو الحسن کولوں انہاں نے احمد بن ابو الحسن واسطی قیم جو سنے آدھے میں ایک جماعت دی شکل چ رہندے سا اساں ایک جماعت دی شکل چ رہندے سا اور علم کیمیا دے بارے گفتگو کرتے رہندے سا آدھے میں دمشق دے اندر رہن والے سا علم کیمیا دے ایک ساڈی جماعت سی اساں گفتگو کردیاں ایویں ساڈی گفتگو چل رہی ایک دہاڑ آندا ساڈی جماعت دے اندر کوئی شیعہ بھی ہے سا سنی ساز اور شیعہ سنی بھی آپس گفتگو ہو گئی ایک سید سی انہیں آخیا میں نہ حضور دے صحابہ نو گالی دینا نہ حضور دے صحابہ نو برا سمجھنا نہ انہاں نو گالی دینا جائز سمجھنا شیعہ نے آخیا اساں صحابہ نو گالیاں دینیاں جائز سمجھنے کیونکہ کلے حسین ہی مسلمان سن باقی سارے صحابہ کافر ہو گئے سن وہی جڑی گل میں جناب نو عرص دراز تو سنا رہا شیعہ آخر کلے حسین دین بچان گئے سن کربلا دے اندر باقی سارے صحابہ کافر ہو گئے سن یہی گل سنی آندے نے میں کہ چلیا امام حسین جنگ لڑن ہی نہیں گئے تے پیر کیڑے دی گل کرنا اگر جنگ لڑن جاندے تے ضرور صحابہ نے نال جانا سی او سید صحابہ نو کہندے میں گالاں نہیں دے سکدا شیعہ کہندے نے ساڈے تے گالاں دینیاں فرض نے اللہ اکبر جل شان اللہ اکبر جل شان کہندے نے ساڈے تے گالاں دینیاں فرض نے گالاں دینیاں او میرے سونے ربا معافی دیں یا اللہ سونے معافی دیں ہن کیسا بندہ جڑا کہ میرے تے صحابہ کرام نو گالاں دینیاں فرض نے جڑا کہ صحابہ کرام نو گالاں دینیاں میرے تے فرض نے او دس ہے اس بندے دا کوئی ایمان ہونا ہے
میں جناب کے سامنے عبارت پڑھ دینا، توجہ ہے؟ اللہ اکبر جل شان کہندے نے کہ او صحابہ کرام رضوان اللہ علیہ سرکار دے بارے اس قسم دی انہاں دی نماز جڑا او لفظ بول دے نا خلیفہ بلا فصل اپنی اذان وچ ان دے وچ صحابہ دا انکار ہے، خلیفہ بلا فصل کہ مولا علی سرکار بے سارے اندر قٹم کر کے مولا علی ہی پہلے خلیفہ نے، جڑا حضرت ابوبکر صدیق عمر فاروق عثمان غنی نو خلیفہ ہی نہ منے، سارے صحابہ منن، جڑا بندہ اج کل نہ منے، مولا علی بھی حضرت ابوبکر صدیق نو امام منن، مولا علی سرکار نے امام منیا کہ نہیں منیا؟ نماز پیچھے پڑھتے سن کہ نہیں؟ حضرت مولا علی ابو عمر دے پیچھے نماز پڑھتے رہے کہ نہیں؟ عثمان پاک دے پیچھے پڑھتے رہے کہ نہیں؟ تے جیڑا بندہ اے آکھے کہ مولا علی تقیہ کرتے رہے نے، اندا مطلب ہے کہ آپ تقیہ کیتا ہے، آپ ماڑے سن تقیہ میں کہ تے مولا علی نو بزدل بنا رہے نے، علی سن شیر خدا تے شیر خدا نو جڑا بزدل سمجھے، مولا علی سرکار اگے کیڑا ہے؟ اے دسو بھی ایک بندہ غلطی کر رہا ہے تے صحابہ نو روکنا تے روکنا کنے وے؟ اونوں کنے روکنا یار؟ اساں روک دے نے ایتھے ویکھو نا، ساڈے ہن پاکستان دے اندر ایک محفل ہوئی ہے، میں او پنڈ اور تھان لبن لبا نہیں مینوں نیٹ تے بندے نے بھائی او کو خسرا ہے کنجر، میں ایک ملک خسرا ہے، اس کنجر نے مسجد دے محراب وچ بیٹھ کے تے ممبر تے بیٹھ کے تقریر کیتی، اوویں گشتیاں والا چادر لے کے اگے مولوی سارے بیٹھے تقریر کر، واہ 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 کیا بات ہے، واہ جی واہ، او پھر نالے دعا مانگ رہے، او میں ایک ملک بی بی ہے، بندہ ہے کوئی اندر بندہ ہے، کوئی اندر بی بی نہ بی بی ہے نہ بندہ ہے، یعنی کہ ایویں دا ہجڑا ہے، ہاں تے ہن ہجڑے جدوں آ جان گے ممبر تے، ہاں تے ہولی ہولی پھر بڑھیاں بھی آپ ہی آ جانیاں نے، مولوی ڈکیندے نہیں پے پاویں جویں مرضی زور لا رہے ہیں، پر الحمدللہ ساڈا مقصود مولویوں نو ڈکنا نہیں، نال مولوی بیٹھے نے نال، او ہجڑا دعا مانگ رہے ہیں آمین، میں کہ واہ سبحان اللہ کیا بات ہے، اج جمعہ پڑھائے گا سویرے جا کے او حرم دا اوتھے جا کے کنجر خانہ کرے گا تے مولوی آکھن گے کیا بات ہے، بڑی اونچی شان والا ہے۔ قسم خدا دی یاد رکھ لینا، اگر عمر بن عبدالعزیز یا صلاح الدین ایوبی ورگے بادشاہ آ جان اج کوئی صلاح الدین ایوبی ورگا بادشاہ آ جائے تے سب تو پہلا انہاں نے مولویاں نو وڈنا، اے گل لکھ لینا، دعا کرو کوئی آ جائے، اساں ویکھیے پھر انہاں دے تماشے، انہاں دیاں چیخاں باکھاں، اے ظالمو ایک پاسے شریعت ہے، ایک پاسے تساں ہلے تک اپنے او میں آندا ہوندا سا بھی انہاں بڑھیاں جمعے پڑھانے نے، تقریراں وچ اکثر میں نہ مولویاں نے ہولی ہولی جمعے پڑھوانے نے بڑھیاں کول، تو واقعی ہو جانا جی خسرے جو آ جائے تو بڑھیاں بھی آئی جانا ہولی ہولی، ممبراں دے بندے اگے بیٹھے ہون گے، بڈھی تقریر کر رہی ہو، او جویں آندے نہیں بس وچ بڈھی اس واسطے رکھی کہ سواریاں واوا ہوندیاں، اے ڈاکٹر نو پوچھو بھی تو سونی کڑی اگے کاؤنٹر تے کیوں رکھی، او آندا گاہک ہوندے نے، اے ڈاکٹر اپنی بیٹی رکھدے نہیں کاؤنٹر تے، نہیں تساں نہیں کدی نہیں ویکھی، آ پرائیویٹ ہسپتال وچ سیاںا بندہ سیاںا ڈاکٹر جیڑا ہوئے گا وہ بندے رکھے گا، کموڈر اگے بندے رکھے تے جیڑا ہوے گا نا بے حیا بدتمیز او اگے کڑیاں رکھے گا، سونی کڑی کاؤنٹر تے پائے تاکہ ہر بندہ اون دے کول آوے، کیوں کہ جنوں نہیں بھی کوئی پیڑ ہونی انہیں بھی آکھنا ہے میڈم میرا بلڈ تے چیک کر دے، آوے گا کوئی نہ کوئی گاہکاں واسطے، گاہک نہیں ہوندے اس واسطے، تے ہو سکدا کیونکہ ہولی ہولی بندیاں نے جمعے پڑھنے چھڈ دینے نے، کیونکہ جڑے نمازاں چھڈ گئے ہولی ہولی چھڈ دے گئے پھر انہاں نے مولویاں آکھنا بھی چل اپنی بڑھیاں بہا دئیے انہاں نوں ویکھ کے کوئی آ جان گے،
جی ڈاکٹر بڑھی بہا دیتا ہے نہیں دل ویک کے گاہک آ جان چل انہوں نے بہا دو ممبر تے دل ویک کے کوئی آ جائے انج ہونا ہے اسی مر جانے اساں تے نہیں ویکھنا تساں تواڈے جمے ضرور ویکھن انج ہو جانا کیونکہ جڑے اتن تک لے نا خسرے نوں ممبراں تے بہا دیتا ہے تے مولوی کنجر کول بیٹھے نے اڈیاں اڈیاں داڑھی والے تے دعا منگن نے انہاں دلیاں نوں کو بندہ پوچھے حرام دیو او تساں نبی پاک سرکار دی شریعت نوں کی سمجھدے ہو کمینیو امام حسین آ جان تے تانوں ٹوکا رکھ کے سب تو پہلا ٹکنا ظالم ایک زمانے دا کنجر زمانے دے کنجر نبی دے منبر تے باہر ہے تسی جنوں ہر بندہ سمجھدا بے زمانے دا کنجر ہے اور لعنتی خبیث اونوں اسی حضور دے منبر تے باہر کے تے دعا پہ منگے تے تقریر پہ کرے پر جنہ دا افتخار ٹھاکر ورگے جنہ دے خطیب ہون انہاں کمینیاں دی کیڑی اگے گل کرنی یار اس قوم دا اونج مردہ ہوئی پی بے ضمیر بنی یار اس قوم دا حال ویکھو قسم خدا دی اللہ اکبر جل شانہ میرے سونے ربا معافی عطا فرما سنا معاف فرما امام محدث مؤلف مقدسی رحمت اللہ تعالی علیہ ایک کتاب لکھن والے آپ نے فرمایا میرے کول بہت زیادہ عجیب حقائق کیڑی کہندے نے میں شیخ کبیر حسین بن معمر بن ابو الحسین مؤذن نے بغداد میں انہوں نے بغداد وچ رہن والے نے بیان کیتی سی کہ شیخ ابو منصور رحمت اللہ تعالی علیہ وہ کتاب اللہ دے حافظ کہندے نے کہ ایک نوجوان ابو منصور کہندے نے میں جدوں جوان سا میں آکھیا ابو منصور شیخ ابو منصور حافظ قرآن سا آکھن لگے میں جدوں جوان سا تے میرا ارادہ بنیا میں مختلف شہراں دی مختلف ملکاں دی سیر کرن جاواں کہندا میں سیر کردیاں میں سیر کردیاں کہندا میں بغداد شریف تو اگے نکلیا واں وادی سمر کی زمین دے اندر آ گیا کہندا میں اوتھے اسلام والیاں نوں تے شیعہ نوں کثیر تعداد دے اندر آپس وچ لڑدیاں ویکھ لیا کہندے نے میں لڑدیاں ویکھیا میں کیا واہ انہاں دی کہانی لکھ لواں اے کون نے لڑدے کہندے نے جی سنی نالے شیعہ نے اے لڑ رہے نہیں آپس وچ لڑدیاں انہاں دے کچھ بندے قتل ہو گئے سنیاں نے سنی تھوڑے سا او بد مذہب زیادہ سن انہاں دے بندے قتل ہو گئے قتل کر دتے آخر انہاں نوں چپ کران والے بندے ملے آندے نے آؤ یار عیسائی بادشاہ کولوں فیصلہ کرا لینے وہ فیصلہ کرانے ایک کافر بادشاہ دے کول چلے گئے وہ کہندا میں سمجھیا اچھا موقع ہے آؤ نا انہاں دا تماشا ویکھیے کی کرنے نے میں کتاب کے اندر کہانی لکھاں گا اے کون لوگ نے کیویں دیاں گلاں کردے نے شیخ منصور کہندے نے او نوجوانی دے عالم انسان تے میں اودوں جوان سا میں ویکھن گیا بادشاہ دے کول جدوں فیصلہ گیا وے بادشاہ نے ویکھیا بادشاہ ایک مکان دے وچ داخل ہویا بہت بڑا مکان سی بہت بڑا حال بنیا ہویا سی اون دے اندر بادشاہ داخل ہویا اونے ایک بادشاہ نے شلوار تے قمیض پائی ہوئی ہے تخت دے اوپر بیٹھے تھوڑی دیر تو بعد انہاں دا ایک ترجمان آیا وے جڑا انہاں دی کتاب دا علم وی جاندا سی عیسائی پادری نوں بلایا گیا عیسائی پادری نے والا دا لباس پایا ہویا سی ابو منصور کہندے نے اونے والا دی بنی ہوئی سر تے ٹوپی بھی پائی سی بادشاہ کھڑا ہو گیا اپنے عیسائی پادری نوں ویکھ کے بادشاہ کھڑا ہو گیا اونے ادب دے نال اودے پیر چومے نہیں پیر چوم کے انہوں اپنے نال بلا کے کہندا ہے بادشاہ عیسائی پادری نوں کہن لگا انہاں محمدیاں نوں کی بن گیا وے اے محمدی کیوں آپس وچ لڑدے پئے نے اے وی محمدی او وی محمد دا کلمہ پڑھدے نے اے وی کلمہ پڑھدے نے کافر بادشاہ دے پادری نوں اے کیوں لڑدے نے عیسائی پادری نے آکھیا بادشاہ حضرت عیسیٰ علیہ السلام دے 12 حواری سان آپ دے نال آلے آپ دے نال جنہ دا زیادہ پیار سی او 12 سان انہاں 12 حواریاں دے وچوں اگر کوئی بندہ ایک نوں گال کٹ دے وے تے بادشاہ تو کی کرے گا بادشاہ آکھے گا میں تے اونوں قتل کر کے اودی خاک ہوا وچ اڑا دیاں گا اونوں اگ لا کے ساڑ کے اودی خاک ہوا وچ اڑا دیاں گا او پادری کہن لگا بادشاہ اس سنی سارے نبی پاک
پاک اسی طرح محمد دے 10 حواری سن، عشرہ مبشرہ 10 صحابہ سن جنہاں نوں میرے نبی نے جنت دی بشارت دتی. اے سنی انہاں 10 نوں مندے نے تے اے جڑے شیعہ نے 10 وچوں ایک نوں مندے نے، نواں تے لعنت پاندے نے. ہن تو دس سچا کون ہے؟ او عیسائی کافر بادشاہ کہن لگا عیسیٰ علیہ السلام نے جڑا حواریاں نوں نہ مننے اساں اونوں قتل کر دیاں گے، تے جڑا نبی پاک دے 4 حواریاں نوں نہ مننے او یار 10 نوں 9 نوں نہ مننے تے ایک نوں مننے او بندہ بے ایمان تے ظالم ہو سکدا ہے، مسلمان نہیں ہو سکدا. انہاں نے کیا پھر اے شیعہ دا اے حال ہی سنی سارے نوں مندے نہیں، شیعہ ایک نوں مندے نہیں، تاں انہاں وچ لڑائی ہے. او بادشاہ کہن لگا اے ظالمو تواڈے نالوں تے اساں چنگے ہاں، اساں اپنے نبی دے سارے یاراں نوں، ساڈے نبی دے 12 یار سن، 12 حواری سن، اساں 12 دا ادب نال لینے ہاں، 12 نال پیار کرنے ہاں. تساں کیویں محمدی ہو؟ تساں نبی دے یاراں وچوں ایک نوں منوے ہو، 9 دا انکار کردے ہو. اے او 10 دی گل کر رہا عشرہ مبشرہ دی. اصل آپ دے 4 یار چلے تے سارے وچ عشرہ وچ پھر 4 اونچے سن، اونچی شان والے. اونے 10 حواریاں دی 10 دی گل کیتی. ہن او عیسائی کہندا جنے مار دتے جے مار دیو، باقی انہاں ظالماں نوں انہاں دے حال تے چھڈ کے انہاں نوں جان دیو. آندا ہے نا اے عیسائی نے نہ مسلمان نے، اے جڑے نبی پاک دے ساتھیاں نوں گالاں کڈن والے نے، نہ عیسائی نے نہ اے عیسائی نے نہ اے مسلمان نے. او ادھر ویکھ یار اس بندے نے کی کیا سی. او بندہ کہن لگا او عیسائیاں دا پادری کہندا ہے فقال نمت فرائیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قد اقبل ومعه ابو بکر وعمر وعلی فتقدمت وقلت السلام علیک فقال علی السلام علی لا سلم اللہ علیہ ولا رضی علیہ انا امرتک انا طلعن الشیخین وجعل اصبعه هكذا في عینی ففقاها. نبی پاک دے یاراں دے بارے دے اس پادری نے کی بیان دتا سی. او پادری کی بیان کردا وے قسم خدا دی اٹھا کے اپنا یارے دے انہاں بے ایمان ظالماں نوں شرم ہونی چاہیے. او پادری عیسائیاں دا ہو کے کہندا اے او بادشاہ اساں عیسیٰ علیہ السلام نوں مننے ہاں، پر عیسیٰ علیہ السلام دے 12 حواریاں دے بارے او گل کرے اساں دا سر وڈ دیاں گے. عیسیٰ علیہ السلام دے یاراں دے بارے او گل کرے اساں سر وڈ دیاں گے. تے اے اپنے نبی دے یاراں نوں گالاں کڈدے نے. او جڑا اپنے نبی دے یاراں نوں گالاں کڈے او نبی دا کچھ لگدا نہیں. انہاں اوتھے فتوا دتا سی کافر بادشاہ نے آکھیا اے نہ عیسائی نے نہ اے یہودی نے نہ اے مسلمان نے. وہ کہتا ہے نہ اے مسلمان نے نہ عیسائی نے تے نہ اے یہودی نے. انہاں نوں ایویں رہن دو ایویں رہن دیو. انہاں نوں اے نہ عیسائی لگدے نے نہ اے یہودی لگدے نے، نہ اے کسے کھاتے جوگے، نہ ادھر دے نہ ادھر دے، نہ ادھر کے نہ ادھر کے. ہن دوواں پاسے رہن والے ادھر دے. ہن عیسائی جو آکھے عیسائی بادشاہ آکھے جنہاں نوں ظالمو، حالانکہ حضرت عیسیٰ علیہ السلام نو مننا اودوں جائز سی، یعنی کہ انہاں دی شریعت تے چلنا اودوں جائز سی جدوں آخری نبی آ گیا، پھر انہاں دی شریعت تے چلنا جائز ہے. متا ہن کوئی آکھے بھی عیسائی صحیح نے؟ نہیں، جدوں ساڈے نبی آ گئے پھر ساڈے نبی دا کلمہ پڑھنا فرض ہے. وہ اسلام والے نہیں انہاں نوں آکھاں گے، اسی انہاں نوں اسلام والے نہیں آکھاں گے کہ وہ مسلمان نے، نہیں وہ کافر نے. یہود نصارا نو مسلمان نہیں آکھاں گے، وہ کافر نے. متا کو بھی وہ موسیٰ علیہ السلام نو منن والے سن تے عیسیٰ علیہ السلام نو منن والے نے. سب تو بڑے دشمن یہود تے نصارا نے مسلماناں دے. 10 سپارے قرآن مجید دے یہود نصارا دے خلاف آئے نہیں. 10 سپارے کنے؟ اللہ اکبر. او 10 دے 10 سپارے لکا کے رکھے ہوئے نے. مولوی شدے دی ختم تو جان چھٹے تے کوئی آیت پڑھے نہ.
مولوی صاحب نو کدھر 11ویں دا ختم کدھر 12ویں دا ختم کدھر 13ویں دا ختم کدھر 14ویں دا ختم کدھر 14 دا ختم سرکار پڑھدیاں پڑھدیاں آندا چل ایویں ختم پڑھدے رہو انشاءاللہ اللہ مولوی مسیتے کرے پینٹ ہو جائے دعا مانگے یا اللہ بندہ ماردا کونے پیا مرے تے ساڈی روٹی ٹرے جنہاں دا اے حال ہوے بیلیا اللہ زوڑیا معافی عطا فرمائی قسم وعدہ الا شریک مولا دی ماحول ہی قوم دا ایویں بن چکے صحابہ کرام دے بارے عیسائیاں دا بادشاہ کہندا ہے کہ جیڑا ساڈے عیسیٰ علیہ السلام دے یار نو گل کرے تے میں اونوں قتل کر کے تے اونوں اگ لا کے ساڑ کے تے اون دی خاک ہوا وچ اڑا دیاں گا سائیاں دا بادشاہ کہندا تے ساڈے نبی پاک دے یاراں نو کڈے گالاں تے ساڈے پولیس والے انہاں دی امداد کرن کڈیو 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 اساں تواڈے نال ہاں بولو تو صحیح نہ خیر ہوئے یعنی کہ پولیس والے دا کی شدیاں دا قصور ہے پتلیاں دا قصور ہے اوتے بادشاہ دا آرڈر ہے انہاں دی حفاظت کرو او چینی نہیں سنائے تھے چینی او بدھ مت او سور کھانے او گدڑ کھانے او گدڑ تے سپ تے کچھو کو میں کھاندے سن انہاں دا کوئی مذہب او اللہ نو ہی نہیں مندے او پتہ نہیں کی بلائی نے بد بلائی نے کرے بد بلائی او تے ساڈے بیلی اوتھے نا او پیشاب کر رہا ہوندا سی نہیں کر کے ویکھی تے سڑک تے جاندے اکثر گڈی چوں نکل کے اونے پیشاب کرنا تے ساڈا پولیس والا اون دی حفاظت کر رہا